واپس آؤ حضور دے دین دی طرف. ہاں جی واپس آؤ رسول اللہ دے دین دی طرف. ہن سونا نہیں, ہن جاگ کے رہنا ہے. نگھی چادر تان کے سو گئے. ہن تسی تے نہیں نہ سونا. ہاں نگھی چادر تان کے سو گئے, مالک چور پچھان کے سو گئے. لٹن والیاں رج کے لٹیا, جاگن والے جان کے سو گئے. ہن نہیں سونا, حضور دا دین لیاؤ. انشاءاللہ جدو تسی حضور دے دین دی طرف چل پاؤ گے نا, ایک قرآن دا وعدہ ہے, نص ہے قرآن دی, والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وان اللہ لمع المحسنین. فرمایا جو لوگ ہمارے راستے میں چلنا چاہتے ہیں, محنت کرتے ہیں ہمارے, والذین جاہدوا فینا ہمارے لیے محنتیں کرتے ہیں, لنہدینہم سبلنا, تو میرے حبیب انہوں نے دس دے وہ میں اتنا کریم ہاں کہ انہوں واسطے کئی راستے کھول دیاں گا. کئی راستے انہوں واسطے میں ہموار کر دیاں گا. چلن صرف اے, ہاں جاہدو دا مطلب ہے محنت, صرف اے پہلے محنت اے کرن, ستیا نہیں آندا. ہاں ابراہیم بن ادم ستے ہوئے سن نا اپنے محلے چ, تے انہاں دا دل سی میں ولی بن جاواں, تے میں بہت وڈا ولی کامل بن جاواں, تے سوندے محلے چ سن. ایک دن اللہ نے فرشتے بھیج دیتے انہاں دے محل ہوتے, انہاں جا کے محل ہوتے انہاں جناب پیر مارے زور زور دے. ابراہیم بن ادم باہر نکلے, انہاں کہا کون ہوئے؟ انہاں کہا جناب اٹھ گم ہو گئے تے اٹھ تلاش پہ کرنے. انہاں کہا اٹھ بھی کدی محلہ تے چڑھے؟ انہاں کہا جناب جو اٹھ محلہ تے نہیں چڑھ سکتے تے محلہ ستیا رب بھی نہیں لبدا. ہاں جی پھر آپ گئے, پھر بعد نکلے کیوں جی, تو پھر ایک دن اللہ اکبر, پھر ایک دن پتہ ہے کی ہویا, آپ نو جاندا کوئی نہیں سی نا, تے آپ گزرے جاندے سن, تے ایک بندے نے انہوں نے چنگا کٹیا, تے اوہ کہنے لگے ہور مار اس سر نے بڑی نافرمانیاں کیتیاں. فقیر بن گیا سن. تے بعد کسی نے دسیا جنوں تو کٹ رہے سی جے کون ہے؟ انہوں نے کہا نہیں, انہوں نے کہا یہی تے ابراہیم بن ادم سی. آپ فقیر ہو گئے نا, تے باغ دے قریب تو گزرے, تے اتھے انگور لگے ہوئے سن, تے آپ اندر گئے اس باغ والے کو, فرمایا یار انگور دے دے. انہوں نے کہا پیسے دے. انہوں نے کہا پیسے تے نہیں ہے, میں جڑی پرانی جتیاں پائیاں نے لے لے. انہوں نے کہا جتیاں نہ بھی کدی انگور لبا نکلے تو. وہ جب باہر نکلے تو اس نے کسی نے دسیا وہ ابراہیم بن ادم ہے. وہ پھر نسیا پچھو انگور دا ٹوکرا لے کے, حضور قبول کرو. فرمایا کیویں؟ انہوں نے کہا میں نے فلانے بندے دسیا ابراہیم بن ادم. فرمایا جلیا ان انگوراں دی قیمت تو ٹوٹیاں جتیاں ہی سن, فقیری دے بدلے اسی انگور نہیں کھانا, فقیریاں ویچ کے انگور نہیں کھانا. ہاں تو وہ جتیاں دی قیمت سی, وہ تو دیتا نہیں ہے, لے جا اپنا ٹوکرا واپس. تے گل انجے بھائی گھر ستیا دین تخت تے نہیں آندا, گھر ستیا ٹرمپ نہیں ڈاندا. ہاں گھر ستیا بدر فتح نہیں ہوندا. ہاں صحابہ مدینہ منورہ ہی اتنے بیٹھے رہندے تسبیحاں پکڑ کے نا, تو پھر کیسر و کسرا دے دروازے کنے کھڑکانے سن. تسی اپنے گھراں تو نکلو باہر, دین واسطے کرو محنت. ہاں ستیا دین مصطفیٰ تخت تے نہیں آنا. ہر بندہ کہے میں لے آنا ہے, میں اپنی زندگی بدلنی. تے جدو تسی ارادہ کرو گے نا بدلنی, تے اے نہیں کہ اللہ اسلام تانوں مطلب خراب کر دے گا. جدو حضور ایک دن عثمان ابن ابی طلحہ کو چابی منگی نا کعبے دی, فتح مکہ تو پہلے اجے مسلمان نہیں ہوئے, تیرا چابی نہ دیتی, تے حضور نے فرمایا عثمان اے چابی ایک دن میرے ہاتھ چ ہونی. انہاں کہا اس دن قریش ذلیل ہو جان گے؟ حضور نے فرمایا نہیں, اس دن قریشیاں نو اور عزت لب جائے گی. ہاں ذلیل اسلام نہیں کرتا. چابی لے کے تے حضور نے چابی پھر دے دیتی. ہاں عثمان ابن ابی طلحہ نے چابی حضور نے نہیں سی دیتی, لیکن حضور نے فرمایا چابی ساڑھے ہاتھ چ ہونی. جدو فتح مکہ ہویا نا, تے حضور نے فرمایا لیا چابی. انہوں نے کہا جو تے ماں کولے, فرمایا لیا ماں کول چابی. جدو ماں کول گئے تے ماں بڑی اچھلی, انہوں نے کہا نہیں دینی. انہوں نے کہا ماں باہر ویکھتے صحیح حضور آ گئے. ہاں توجہ اے جتنے ایم این اے تے ایم پی اے نے توبہ کر کے اگر حضور دے دین دی طرفوں لڑن تو انہاں نوں اسمبلی چ اور عزت مل جائے گی. تو عثمان ابن ابی طلحہ جدو چابی دیتی نا, تے حضور پکڑ کے, تے حضور نے فرمایا لے تو تے سانوں اس دن دیتی نہیں سی نا, ایک دن واسطے تو نہ دیتی, چند گھڑیاں واسطے. اے میرا دربار ہوے ہن لے لے, تے قیامت تک تیری نسل کول بھی کوئی نہیں لوے گا, تیرے کول ہی رہے گا. تو آیا نہ در تے کیوں بد نصیبہ, ہزاراں رنگاں وچ رنگیں دے محمد.
ہاں اس واسطے جڑا اسلام دی طرف آئے گا نا عثمان ابن ابی طلحہ دی طرح چابی ایک لمحے واسطے انہاں حضور نہ دیتی، جب حضور دی واری آئی دین دی تے فرمایا اللہ وہ تیری نسلاں کول بھی یہی رہنی۔ میں تو سارے نوں یہ گل کرنا اسلام دی طرف آؤ، تہاڈیاں اے کی عزتاں اے تے چبڑ پڑن سارے، جے تسی اسلام نہ چلو گے تے اسلام یہو جی عزتاں دے گا تانوں لوگ ویکھ کے رشک کرن گے۔ اسلام دی طرف واپس آؤ۔ اللہ تعالیٰ مجھے بھی اور آپ کو بھی دل سے ریاکاری، بناوٹ، تصنع، یہ جتنیاں بھی روحانی بیماریاں اللہ سانو انہاں ساریاں تو بچا کے تے محض اپنی رضا تے اپنے حبیب دی رضا واسطے حضور دے دین دا کام واقعہ تانی کرن دی توفیق دے۔ توفیق دین والا بھی وہی ہے، سمجھ آئی نا بات؟